نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين وإن كنتم جنبا فاطهروا وإن كنتم مرضى أو على سفر أو جاء أحد منكم من الغائط أو لامستم النساء فلم تجدوا ماء فتيمموا صعيدا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم منه ما يريد الله ليجعل عليكم من حرج ولكن يريد ليطهركم وليتم نعمته عليكم لعلكم تشكرون صدق اللہ۔ سامعین محترم، حاضرین محتشم، اللہ الرحمن دی حمد و ستائش دے بعد امام الانبیاء سرچشمہ صبر و رضا محبوب رب کبریاء امام المرسلین خاتم النبیین شفیع المذنبین حضور رحمت للعالمین میرے اور تواڈے پیارے پیر و مرشد جناب محمد الرسول اللہ
صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جی دی ذات اقدس روضہ اطہر اور قبر انور تے جس قدر آپ سرکار علیہ الصلوۃ والسلام جی دے شیان شان ہن اللہ عز و جل رحمتاں برکتاں اور درود و سلام دی برکھا دا نزول فرمان سب مل کے محبت اور عقیدت دے نال کہیے آمین۔ برادران اسلام، خواتین و حضرات، اسلام ایک ایسا ضابطہ حیات ہے جو نہ صرف عقائد و نظریات دی بنیاد تے ساڈی باطنی طہارت دا انتظام کردا ہے بلکہ عبادت دی قبولیت اور خشوع و خضوع اور جسمانی طہارت دے واسطے بھی وضو اور غسل جیسے عظیم احکامات دے نال کائنات دے لوگاں نو مستفید کیتا گیا ہے۔ طہارت اور پاکیزگی اللہ الرحمن نو اتنی پسند ہے کہ اللہ پاکیزگی اختیار کرن والیاں دے نال خود محبت فرمان دے۔ اسلام نے جو طریقہ وضو عبادت دے واسطے وضع فرمایا ہے ایدہ مقصد بھی ساڈی جسمانی طہارت اور روحانی پاکیزگی ہے۔ اج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر اللہ الرحمن دی عطا کردہ ہمت اور توفیق اور اپنے بزرگ ماں باپ دیاں دعاواں دے توفیل میں اپنے ایک برادر عزیز دے حسب فرمائش وضو دے احکام اور مسائل اور وضو دے فضائل دا تذکرہ تساں احباب دے گوش گزار کرنا چاہنا۔ ابتدا دے وچ دعا فرماؤ اللہ حق حق کہن دی اور سن سنا کے عمل دی توفیق نصیب فرما۔ سادہ الفاظ دے وچ وضو دے لغوی معنی صفائی ستھرائی دے ہوندے نے اور شرعی اصطلاح دے وچ ایک مقررہ طریقہ طہارت نو وضو دے نام دے نال موسوم کیتا گیا ہے۔ اے وضو نہ صرف عبادت دی قبولیت دا حسن اور انسان دی پاکیزگی اور طہارت دا سبب ہے، حدیث پاک دے وچ آندا ہے کہ وضو دا خیال رکھ لئیے اللہ اے دے پاروں جنت عطا فرما دیندے۔ میں ہنے ایک حدیث پاک پڑھ رہا سا، میرے اور تواڈے پیارے آقا اور پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ نو مخاطب نے تے آمینہ دلال علیہ السلام فرما رہے نے، اے میرے صحابہ
دین دے احکامات تے قائم رہندیاں کوششاں کریا کرو، حتی الامکان کوشش کریے کہ ساڈا اٹھنا بیٹھنا تے جینا مرنا اسلام تے ہو جائے، آمین کہہ دیو۔ اے میرے صحابہ دین دے احکامات تے چلیا کرو اور جان لو کہ سارے تو افضل طریقہ عبادت دا نماز والا طریقہ ہے، اور میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے گل جے پروانے ہو وضو دی پوچھ دے ہو تے مومن دے سوا کوئی وضو دی پابندی کاری نہیں سکدا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اس عظیم و شان فرمانے علی شان دا مطلب اور مفہوم سمجھیے کہ جیڑا بندہ اپنے وضو دا اہتمام کردے، اپنے وضو دی طہارت دا انتظام کردے، اللہ دیاں نظراں دے وچ او دا ایمان کامل تے مکمل ہو جاندا ہے۔ او دی وجہ کی ہے کہ رب نو طہارت تے پاکیزگی دے نال اتنا پیار ہے۔ میں قرآن پاک دی ورق گردانی کر رہا سا تے کئی ایک مقامات ایسے نظر آئے کہ طہارت تے پاکیزگی میرے اللہ نو کتنی پسند ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ چل دیاں سورہ آل عمران نکل آئی، اللہ ذوالجلال فرماندے نے وَإِذْ قَالَتِ الْمَلَائِكَةُ يَا مریم، بی بی مریم علیہ السلام دا تذکرہ ہو رہا ہے، اور یہ تے تانوں پتہ ہے کہ پوری کائنات دیاں عورتاں تے اللہ کریم نے جتھے سیدہ خدیجۃ الکبریٰ اور سیدہ فاطمہ الزہرا رضی اللہ عنہا نو فضیلت عطا فرمائی ہے، اوتھے بی بی آسیہ تے بی بی مریم علیہ السلام نو بھی اللہ نے پوری کائنات دیاں عورتاں دی سردار بنا دیتا ہے۔ لیکن گل تے میں طہارت دی سنا رہے ہاں تے فرشتہ بی بی مریم دے کول آ گیا سلام اللہ علیہا۔ اللہ ذوالجلال فرماندے نے وَإِذْ قَالَتِ الْمَلَائِكَةُ يَا مَرْيَمُ إِنَّ اللَّهَ اصْطَفَاكِ وَطَهَّرَكِ وَاصْطَفَاكِ عَلَى نِسَاءِ العالمين یا مریم اقنتی لربک واسجدی وارکعی مع الراکعین۔ بی بی مریم دے کول فرشتہ آ گیا تے آ کے کہن لگا یا مریم نی مقدر والی مریم ان اللہ اصطفاکی، اللہ نے تیرا انتخاب فرما لیا ہے، وطہارکی تے اللہ نے تیری طہارت دا انتظام فرما دیتا ہے، اللہ نے تیری پاکیزگی دے بندوبست فرما دیتے نے۔ قیامت دیاں دیواراں تک نی مریم جدوں بھی تیرا نام لیا جائے گا تے مریم پاکیزہ کہہ کے مخاطب کیتا جائے گا۔ نی اینیاں جو رب دیاں رحمتاں مریم تیرے تے نے، یا مریم اقنتی لربک، نی مریم اپنے رب دی تابعدار ہو جا، واسجدی وارکعی مع الراکعین۔ مریم اپنے اللہ نو سجدے کر دی رہی ہیں تے اپنے اللہ دے سامنے رکوع کرن والیاں دے نال رکوع کر دی رہی۔ نہیں سمجھے قرآن پاک دا ایک اور مقام سن لو، اے تے بی بی مریم علیہ السلام دا تذکرہ ہے نا، تے جدو میرے پیغمبر دے اہل بیت دی بات آئی صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ ذوالجلال فرمان دے نے
انما یریداللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ میرے پیغمبر دے گھر والے ہو، اہل بیت والے ہو، انما یرید اللہ، اللہ دا ارادہ اے وے، اللہ اے چاہندے نے لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ تانوں میرے نبی دے گھر والے ہو پاک فرما دیں گے، اے میرے نبی دے اہل بیت اللہ تواڈی طہارت دا انتظام فرما دیں گے۔ ان عام مومنہ دی جدو بات آئی، بی بی مریم دے بعد، اہل بیت دے بعد جدو عام مسلمانہ دی بات آئی، اللہ فرماندے نے خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ میرے محبوب پاک جی انہاں مومنہ دے کولو صدقہ وصول فرما لیا کرو تاکہ انہاں دی طہارت تے پاکیزگی دا انتظام ہو جائے۔ پروانے ہو جے نہیں سمجھے تے آؤ میں تانوں مومنہ دی ایک ہور جماعت دا تذکرہ سنا دیاں۔ اے میرے نبی دا شہر مدینہ جے تے مسجد قباء جے، اللہ ویکھنی نصیب فرما دے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے آ دنیا دے لوگوں، اے میری مسجد قباء او مسجد جیڑا بندہ اپنے گھروں وضو کر کے جاندا ہے تے مسجد قباء دے وچ 2 رکعتاں ادا کردا ہے، اللہ اونوں اس وضو تے 2 رکعتاں دی برکت دے نال ایک مقبول عمرے دا ثواب نصیب فرما دیندے نے۔ تے اے دی تاریخ ویکھو نا، جدوں میرے پیغمبر علیہ السلام ہجرت فرما کے مدینہ طیبہ دی طرف جا رہے نے، آ جڑا قباء والا محلہ ہے ایتھے میرے مصطفیٰ علیہ السلام ٹھہرے نے تے کلثوم بن حدم ایک میرے نبی دے صحابی نے انہاں دا ایک پلاٹ سی، اینوں خرید کے تے ایتھے میرے پیغمبر علیہ السلام نے مسجد دی بنیاد رکھی۔ اور مسجد قباء کی ہے ایدی انی تاثیر کس وجہ تو، ایدے انی فضائل کس وجہ تو، سبحان اللہ۔ قرآن مسجد قباء دا تذکرہ فرما رہے ہیں، اللہ فرماندے نے لمسجد، سبحان اللہ، لمسجد اسس علی التقوی من اول یوم احق ان تقوم فیہ رجال یحبون ان یتطہروا واللہ یحب المطہرین۔ جڑی مسجد قباء ہے نا، پھر دعا کرنا اللہ بار بار مکہ تے مدینہ دا رائی بنا دے۔ میرے پیغمبر علیہ السلام دی بنیاد رکھی، اللہ فرماندے نے لمسجد، اے مسجد قباء ہوئے اسی سال التقوی من اول یوم، جدی بنیاد پہلے دن تو ہی تقوی پرہیزگاری تے رکھی گئی ہے۔ حق ان تقوم فی، مسجد قباء دا حق کہ مسجد قباء دے وچ قیام کریا کرو، فی رجال، اگلی گل سن والی جے، اللہ مسجد تے ہور بھی مدینہ دی سرزمین تے بڑیاں نے، اللہ مسجد نبوی دے بعد مسجد قباء نو اتنا مقام کیوں دیتا؟ اللہ فرماندے نے فی رجال،
اینی عظمت کیوں میں فیہ رجال اتھوں دے نمازیاں دا تذکرہ ہو رہا جے فیہ رجال یحبون ان یتطہروا مسجد قباء نو اینا مقام سوا سے ملے ہے کہ مسجد قباء دے نمازی طہارت پاکیزگی دا بڑا اہتمام فرماندے نے واللہ یحب اللہ طہارت کرنے والے دے نال محبت فرمان دے. میرے بھائی میرے برادر نہیں سمجھے تساں کہنا بی بی مریم دی گل سنا دیتی اہل بیت دا تذکرہ سنا دیتا عام مومنہ دی بات ہو گئی مسجد قباء والے مسلمانہ دی بات ہو گئی تے سانو ساڈے نبی دی تے گل سنا دے کہو صلی اللہ اے پاکیزگی دے نال میرے اللہ نو اتنا پیار جے. ایک وقت آیا میرے مصطفیٰ علیہ السلام نو اعلان ہو رہے ہے تے اعلان کی ہے اللہ فرماندے نے یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک. میرے وال تکو نا قرآن دا مفہوم سمجھیے وثیابک فطہر والرجز فاہجر. اے کالی کملی اوڑن والے کمبل لے کے سون والے قم فانذر اٹھیے تے اٹھ کے کائنات دے لوگاں نو ڈرا دیجئے والی رب اپنے رب دی کبریائی تے بڑائی بیان کیجئے اپنے اللہ دی پاک اپنے اللہ دی بلندی دا تذکرہ کیجئے وَسَيَعْبَكَ فَطَيِّرْ. تے میرے محمد پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جی اپنے کپڑیاں دی طہارت داوی ایک کون کہہ رہے ہیں اللہ الرحمن تے اعلان کنوں میں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو پروانیوں قرآن دیو تے مصطفیٰ دیو فدائیو. ہون تک میں قرآن پاک دے جتنے مقام عرض کیتے نے اے مسئلہ تے سمجھ گئے ہو نا کہ اللہ نو پاکیزگی تے طہارت دے نال کتنی محبت ہے. تے آتے دنیا نا رو تو کے گزر جانی ہے. مومن دا اصل ٹکانا جنت ہے. اللہ نصیب فرما دین اچھی آمین کہہ دیو. اللہ فرمان دینے والا ہم فیہا ازواج مطہرہ. مومنانو جنت دے وچ جڑے جوڑے عطا ہونگے او بیویاں تے خاوند بھی نیک تے پاکیزہ ہونگے تے وہم فیہا خالدون. اینی پاکیزہ جنت ہوئے گی تے جنت دے رہنے والے ہونگے کہ جیڑا ایک باری جنت دے وچ چلا جائے گا دوبارہ کدے نہیں نکل سکے. سبحان اے پاکیزگی دا معیار ہے. تے میں تے اج دے جمعے تانوں وضو دے احکام سنان والا وضو دے فضائل وضو دی عظمت سبحان اللہ سبحان اللہ. قبل استے کہ میں امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے 10 فرامین مبارکہ وضو دی فضیلت دے وچ عرض کراں تلک عشرۃ کاملہ. میں ایک گزارش کراں گا کہ ان فرمودات مصطفیٰ علیہ السلام نو سننے دے بعد رشک کرے آج اپنی قسمت دے کہ اللہ سی کتنے گنہگار تے تو کتنے انعامات دے نال سانو سرفراز فرما دیتا. وضو فضیلت کی ہے دیکھنے دے وچ ایک طریقہ ہے ہاتھ دھو لے کلی کر لی نک وچ پانی چڑھا لیا
منہ تے پانی پا لیا، بازو دھو لے، مسا کر لیا، قدم دھو لے۔ جے اپنی مرضی نال کریں تے الگ بات ہے، تے جے اسی طریقے نو وضو سمجھ کے مصطفیٰ دی سنت تے اللہ دا حکم سمجھ کے کریں تے میرے مصطفیٰ فرماندے نے اللہ دے لئی جنت دے 8 دروازے کھول دیں دے۔ پہلی حدیث مبارکہ سنن ابن ماجہ روایت نمبر 281، جگاں دے پیر علیہ السلام فرماندے نے تواڈے چو جیڑا وضو کردا اے مسجداں دے وچ جیڑا وضو دا انتظام ہے نا، اے با امر مجبوری ہے۔ فضیلت والی گل ہے کہ وضو اپنے گھروں کر کے آیا کرو۔ یہ تو مجبوری ہے کہ دوران نماز کسی نو اگر وضو دی ضرورت پیش آ جائے تو وہ ٹوٹیاں تے وضو کر لے، ادروائز وضو گھروں کر کے آؤ، یہ الگ ثواب جے، مسجد والے وضو دا الگ ثواب ہے۔ جگاں دے پیر علیہ السلام فرماندے نے جیڑا اپنے گھروں وضو کردا تے مسجد وال ٹر پیندا تے ہور ارادہ کوئی نہیں، اکو ارادہ کہ مسجد دے وچ جا کے نماز پڑھنی ہے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے اے مسجد دے دروازے تک پہنچ جاندا ہے، گھروں ٹرے اے دے ایک ایک قدم تے اللہ ایک ایک درجہ بلند فرما کے ایک ایک گناہ اپنی رحمت نال معاف فرما دیندے نے۔ اے جے وضو دی فضیلت، سبحان اللہ۔ دوسری حدیث صحیح مسلم روایت نمبر 251، میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ تکلیف دے باوجود اچھا وضو کرے، تکلیف تو مراد سردی بڑی ہے، پانی بڑا ٹھنڈا ہے، یا گرمی بڑی ہے، پانی ٹینکی دا بڑا گرم ہے، یا بیماری ہے، بخار ہے، پانی ٹچ کیتے ہمیں تکلیف ود دی ہے، یا جلدی ہے، ٹائم تھوڑا ہے، کسے بھی صورت تے تسی اینو استدلال کر سکدے ہو۔ جیڑا بندہ تکلیف دے باوجود بھی اچھا وضو کردا ہے تے مسجد دی طرف آوندا ہے تے ایک نماز دے بعد دوسری نماز دا انتظار کردا ہے، سبحان اللہ۔ اسی تے آنے ویکھو جی وقت نو ہی پھڑے گئے ہیں، مولوی ٹکن ہی نہیں دیندے، دے اذان تے اذان۔ ایک ویلا ہوئے گا قبر دے وچ جا کے سو جائیں گا تے ترسیں گا پھر نہ اذانہ دی آواز نو۔ ایک نماز دے بعد دوسری نماز دا انتظار کردا ہے۔ فجر پڑھ کے گئے نا، ظہر دا انتظار، زور پڑھدا ہے اثر دا، اثر پڑھدا ہے مغرب دا، مغرب پڑھدا ہے عشاء دا انتظار، عشاء پڑھ کے اپنے بستر تے سو جاندا ہے، لیکن دی کیفیت کی ہے، فجر دے وچ اج قرآن نہیں سجے سنیا، تا جافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون۔ اے بندے رب والے، بندے رب دے بندگی اندر اور راتاں جاگ لنگان دے، کرن سجود خدا وند یگے تے کھڑے نیاز کمان دے۔ بندے رب دے اٹھ اٹھ راتی، بندے رب دے اٹھ اٹھ
اٹھ راتی اور رب نو یاد کریں دے تیرے جے بے ہوشاں وانگوں پاسے رہ مریں دے او بندے رب دے جاگن کارن تے رکھن تانگ ودیری غفلت اندر دوپہراں تائیں اے نیند نہ اگڑے تیری اے غافل تو ستیا اے ساری رات لنگا میں پھر کس منہ تو بندہ رب دا پھر کس منہ تو بندہ رب دا اے شوخی نال صدا میں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگو جڑا نہ چاندے ہمیں اچھا وضو کر دے تے پھر مسجد دی طرف چلا جاندے ایک نماز دے بعد دوسری نماز دا انتظار کر دے اللہ یہ دی برکت دے نالو دے گناہ انجی معاف فرما دیندے نے تیسری روایت دے وچ میں پڑھے ہے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے وضو دی وجہ تو انسان دے جسم دے گناہ توپ جاندے نے حتیٰ کہ صحیح مسلم دے الفاظ نے میرے پیغمبر علیہ السلام امام الانبیاء مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگو وضو اچھی طرح کیتا ہوئے تے ناخنہ دے نیچے چھپے گناہ بھی اللہ اپنی رحمت معاف فرما دیندے نے چوتھی حدیث پاک نوٹ کر لو پروانے ہوئے باتاں نوٹ کرنے والیاں جے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ آ کے تے وضو کر دے طریقہ آخر دے وچ میں انشاءاللہ عرض کرانگا ہاتھ دھوندے ہتھاں دے گناہ بولو اللہ سارے دے گناہ معاف فرما دیں کلی کر دے منہ دے گناہ چہرہ دھوندے تے اکھاں دے چہرے دے گناہ قدم دھوندے ایس کتاب دے اتارن والے دی قسم اللہ وضو دی برکت دے نالے دے پیران دے گناہ بھی معاف فرما دیندے نے پنجویں حدیث پاک نوٹ کر لو اے موتی جے مالا پرو کے لے جاؤ میرے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے جیڑا بندہ رات سون لگیا وضو کر دے اللہ نصیب فرما دے وضو کیتا بستر تے آ گیا اللہ دا ذکر کر دے تے ذکر کر دے اللہ سانو اپنے ذاکرین دے وچ شامل فرما میرا مضمون تے نہیں لیکن ضمناً بات آ گئی بطور برکت میں آج ایک حدیث پاک پڑھی ہے میں تانوں سنا دیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں بجلی کڑکے بادل گرجن فوراً اللہ دے ذکر چ مصروف ہو جایا کرو جڑا اللہ دا ذکر کر رہا ہوندا آسمان دیاں آفتاں او دا سامنا نہیں کر سکتی وضو کیتا اپنے بستر تے آ کے تے اللہ دا ذکر کر دے ذکر اللہ دا بڑا پیارا ذکر اللہ دا بڑا پیارا ٹوٹیاں دلانو جوڑن والا اور ذکر دے موتی رول بندے اللہ ہی اللہ بول بندے ذکر کردہ سو جاندے وضو دی فضیلتیں جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اللہ دے سرانے ایک فرشتہ مقرر فرما دیندے نے کی کر دے فرشتہ اسی سو گئے اپنی نیندے مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے بندہ وضو کر کے سون والا
رات نو جنی واری پاسا پلٹ دے کروٹ لیندہ ایدے ہر کروٹ بدلن تے فرشتے ایدے واسطے دعاواں کر دینے. ایمان دے نال ایک اندازہ لگاؤ، تسی کسے بندے نو 4 5 10 ہزار روپیہ دیہڑی دے دیو، انہوں کہو میں سون لگا تو میرے سرانے کھلو کے بس میرے لیے دعاواں کرنیاں نے. جدو اسی سون گئے تے مزدور جنہیں کو دھیان نال مزدوری کردے نے لیبر نال تہاڈا ساڈا واہ رہندا پتہ ہی ہے تے ستیاں تے اونجی انہاں کہنا مویاں دے برابر ہے. کوئی پیسے لے کے بھی دعاواں نہیں جے کردا. اے چھوٹا جہا ایک عمل جے کہ رات نو سون لگیا وضو کر لیا کرو. میرے پیغمبر نے فرمایا اللہ تواڈے سرانے ایک باڈی گارڈ کھڑا کر دیندے نے. رات نو جنیاں کروٹاں تسی بدلو تواڈی ہر کروٹ تے فرشتے تواڈے لئی بخشش مانگدے نے. تے جدو صبح بیدار ہو گیا نا تے ہن فرشتے دی ڈیوٹی آف ہو گئی. فرشتہ واپس جان لگا تے ہاتھ چوک کے آندا اللہم اغفر لہو بات طہیرا، اللہ اپنے اس بندے نو بخش دیو انہیں بڑی چنگی تے پاک رات گزاری ہے. اے وضو دی فضیلت ہے، نہیں سمجھے؟ چھٹی حدیث مبارکہ جامع ترمذی روایت نمبر 3526. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے لوگوں رات نو وضو کر کے سویا کرو. سو گیا وضو کر کے، رات دے کسے پیر بھی اکھ کھل دیئے. بعض اوقات پریشانیاں ساری رات سون ہی نہیں دیندیاں. دعا کرو اللہ ساڈیاں تواڈیاں دنیا آخرت دیاں پریشانیاں حل فرما دین. میرے ایک ویر سرکاری افیسر انہاں میں ممبر دی طرف آ رہا سا دعا دی درخواست کیتی ہے. اللہ میرے اس بھائی دی دیار غیر چ بیٹھا ہے، اللہ دیاں ساریاں مشکلات آسان فرما دین. اللہ سبنا دیاں مشکلات آسان فرما دین. رات دے کسے سمے کسے پیر آنکھ کھلی شرط ہے کہ وضو کر کے ستا ہوئے. چھٹی حدیث آقا فرماندے نے جس پیر بھی اکھ کھلے وضو کر کے سون والے دی او اٹھ کے دنیا آخرت دی جیڑی حاجت بھی رب دے اگے منگے گا اللہ عطا کر دیں گے. اقبال نے کہا سی ہم تو مائل با کرم ہیں کوئی سائل ہی نہیں، ارے راہ دکھلائیں کسے راہ روے منزل ہی نہیں. اور کسے دانشور نے مسجد دی دیوار تے ایک جملہ لکھیا سی اور رب دے کول تیریاں سنن دے واسطے بڑا وقت ہے، تیرے کول سنان دا ہی ٹائم کوئی نہیں. رات دے پیر وضو کر کے ستا تے اکھ کھلی. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑی دعا مانگ دے اللہ قبول فرما لیندے نے. 7ویں روایت نبی پاک صلی اللہ علیہ وسلم قبرستان گئے، صحابہ بھی نال سن. آپ نے صحابہ دا بھی تذکرہ فرمایا تے میرا تہاڈا بھی تذکرہ فرمایا. ذرا محبت دے وچ ڈب کے جملے سننے والے جی. آپ فرماندے نے تسی میرے ساتھی ہو، صحابہ نو فرمایا رضوان اللہ علیہم اجمعین، او جڑے بعد دے وچ آؤن گے میرے ویر تے میرے بھائی ہون گے، میرا تہاڈا ذکر ہے. صحابہ تسی میرے ساتھی اور جنہ منو ویکھیا بھی نہیں الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون. جنہ مینوں ویکھیا بھی نہیں او میرے بھائی ہون گے، اور نہ میرے تے ایمان کتاب تے ایمان تے اللہ تے ایمان لے آندا. صحابہ تسی میرے ساتھی ہو تے او میرے بھائی نے. بابا جی محمد حسین
حسین اللہ تہاڈی قبر تے رحمتاں فرما دین۔ فرمایا کر دے او میرا نبی امام اماماں دا، میرا نبی امام اماماں دا، میور درود سلاماں دا، رتبہ بلند انہاں دے غلاماں دا، کیتا رب نے فضل بتھیرا آئی۔ او میں اور کی لینا خیالی والے ہو تے دور دراز تو آنے والو، او میں اور کی لینا، میں اور کی لینا رب کولو سونا پیر محمد میرا آئی صلی اللہ۔ تسی میرے ساتھی ہو تے اے جڑے بعدوں آن والے ہون گے اے میرے بھائی ہون گے۔ نبی پاک فرما رہے نے، مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم فرما رہے نے۔ صحابہ کہنے لگے حضور تساں انہاں نو ویکھیا نہیں، انہاں نے تانوں تکیا نہیں، ایک دعا کرن لگا دلوں آمین کہہ دیا جے اللہ بار بار خواب دے وچ نبی پاک دا دیدار نصیب فرما دے۔ آقا اے جڑے بعدوں آن والے تسی تے انہاں نو ویکھیا نہیں، قیامت دا دن ہوئے گا انہاں نو کیویں پہچانو گے؟ تے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے میرے صحابہ مینو ایک گل دا جواب تے دیو، کسے بندے دے گھوڑے ہون جنہ دے قدم بھی سفید تے جنہ دیاں پیشانیاں بھی سفید ہون تے کالیاں گھوڑیاں دے وچوں دے جانور کل مل جان، پہچانے گا کہ نہیں؟ بولو، کالیاں گھوڑیاں چو چٹے گھوڑے سیاننے اوکھے نے؟ صحابہ جدیاں گھوڑیاں دیاں پیشانیاں سفید ہون وہ لب لے گا کہ نہیں؟ آقا ضرور لب لے گا۔ فرمایا قیامت دا دن ہوئے گا اے جنہاں نو میں اپنا بھائی کہہ رہا ہاں اے اللہ دی بارگاہ دے وچ آؤن گے، جتھے جتھے وضو والا پانی لگیا ہوئے گا میرے امتیاں دے اے عزا 14ویں رات دے چن دی طرح چمک دے ہون گے۔ تے اگلے لفظ مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں اپنے حوض تے کھڑا انہاں دا استقبال کراں گا۔ ایک دعا پھر کرن لگا آمین اچھی کہہ دیا جے یا رب حشر دیاڑے جد آسی، یا رب حشر دیاڑے جد آسی تے کوکن پانی پانی کوثر نال رجاوے سونا، کوثر نال رجاوے سونا اچیاں شانہ والا، یا رب مینوں سنے اولاداں تے سنے پیارے یارا، یا امتی فرماوے سونا اچیاں شانہ والا۔ اللہ گناہگار تے بڑے سیاکار تے بڑے پر تینوں تیری شان کریمی دا واسطہ ہی اللہ ساڈے گناہاں ول نہ ویکھی، قیامت دا دن ہووے سانو اس لائن دے وچ کھڑا کر دئی کہ جنہ خوش نصیباں نو تیرے محمد پاک اپنیاں بکاں دے وچ حوض پیارے ہون گے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ فرمایا وضو والے اعضاء چمک دے ہون گے، میں انہاں نو دوروں ہی سیان لانگا تے میں اپنے حوض تے انہاں دا استقبال کراں گا۔ وی آئی پی پروٹوکول لگ گیا کدے واسطے جڑا وضو کردا رہیا، اللہ توفیق نصیب فرما دے۔ 8ویں حدیث مبارکہ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے قیامت نو میرے امتی آن گے تے 5 کلیاں تو پہچانے جان گے۔ ادھر دیکھیے، اے ہاتھ
دو قدم تے ایک اے چہرہ، اے 5 اعضاء نے۔ حضور فرماندے نے پھر وہی روایت دے لفظ کہ جتھے جتھے وضو والا پانی لگا ہوئے گا قیامت والے دنوں 14ویں دے چند دی طرح چمک دے۔ نال امام الانبیاء مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم نے ایک تاکید فرمائی، فرمایا جدا دل کردے نا اپنی روشنی ودھان نو او ودھا لے۔ توجہ سمجھے اج مفہوم؟ بھئی جدا دل کردے، مینوں پتہ ہے کہ ایتھوں تک اے بازو دھونا اے سنت ہے۔ ہن سرکار فرما رہے نے جدا دل کردے روشنی ودھان نو او ادو تے تک بھی۔ صحابہ نے جدوں اے سنیا، صحابہ ایتھوں تک وضو دا پانی لگایا کر دے۔ تم وضو دی فضیلت پوچھنے، وضو دے پانی دی فضیلت شروع کر دے ہاں تے جمعے دا وقت ختم ہو جائے، میرا مضمون نہ ختم ہوئے۔ اللہ دی توفیق۔ جس وضو دے پانی دی یہ فضیلت ہوئے، حدیث کا کی مسئلہ ہے؟ جنہوں نظر لگ جائے نا ایک برتن چ وضو کر کے او وضو والا استعمال شدہ پانی او دیتے چھڑکو، اللہ نظر بد ختم فرما دیں۔ بچے صحت نہ پھڑ دے ہون، فرما بردار نہ ہون، ماں تے باپ دونوں وضو کرن ایک برتن دے وچ، اس پانی دے نال بچے نو غسل کرواؤ، اہل اللہ کیا کر دینے، اللہ اس بچے نو شفا نصیب فرما دے۔ تسی وضو دی فضیلت پوچھ دے ہو، وضو دے پانی دی اتنی فضیلت ہے۔ نامی روایت غصہ آئے کیوں جی آ جاندہ کہ کوئی نہیں آ جاندہ، گھر آ جاندہ ہے، باہر کٹ ہی ہوندہ، گھر بہتا ہوندہ ہے۔ غصہ آئے وضو دی یہ فضیلت ہے، مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا وضو کر لو اللہ تہاڈا غصہ رفع فرما۔ 10ویں تے آخری حدیث فضیلت دے اعتبار دے نال، باقی مسائل انشاءاللہ بعد دے وچ۔ آمینہ دلال علیہ السلام معراج دی رات آسمان تے تشریف لے گئے، واپس آئے تے پوچھ دینے بلال، سبحان بلال رضی اللہ تعالی، واہ بلال نو کنی چودر ملی، کل تک امیہ دیاں مارا کھان والا، ویکدا وکاندا حبشی نسل دا، موٹیاں ہونٹاں والا، کالے رنگ والا، پھینے نک والا، اج جدو مصطفیٰ دے قدمہ چ بہ کے مرید بنے ہیں تے پھر حضرت عمر جیسے جلیل القدر بھی کیا کر دے، سیدنا بلال کہو رضی اللہ۔ مکہ فتح ہویا نا، نبی پاک فرمان لگے بلال کتھے؟ بلال تینوں اللہ احد نہیں سن کہن دین دے، او بیت اللہ دی چھاتے او دے تے چڑھ جا۔ تے بلال بیت اللہ دی چھت تے کھڑا ہو کے اذان حق بلند کر دے۔ اے بلال نے معراج تو واپس آئے، بلال رضی اللہ جی لبیک و سعدیک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، حضور حکم فرمائیے۔ فرمایا بلال جدوں دا اسلام دے وچ داخل ہوئے ہیں، یار کیڑی نیکی کرنا ہے، یار کیڑی نیکی کیڑا عمل کرنا ہے، میں جنت دے وچ چلدا جا رہا سا تے مینوں اپنے تو اگے اگے کسے دے قدماں دی آواز آئی، میں پوچھیا جبریل اے کدے قدماں دی آواز ہے؟ تے جبریل نے دسیا سونےو اے تواڈے بلال دے چلن دی آواز۔ بلال چل دے زمین تے نے تے بلال دے ٹرن دا کھڑاک رب دے جنت دے وچ ہوندا ہے۔ بلال
یار کیڑی نیکی بلال کیڑا عملی بلال عرض کر دینے اللہ دے نبی جی ہور تے نیکی یاد کوئی نہیں اینا کو اہتمام ضرور کرنا کہ جدوں بھی وضو ٹوٹ دے میں دوبارہ وضو فوراً بنا لینا تے جدوں بھی وضو کرنا میں 2 رکعتاں نماز بھی پڑھ لینا جس وضو دے بعد 2 رکعتاں پڑھن دی اتنی فضیلت اس وضو دی کتنی فضیلت ہے 10 احادیث میں عرض کیتیاں وضو دی فضیلت دے اعتبار دے نال اگے چلیے جدوں یہ فضیلت صحابہ کرام نے سنی پتہ کتنا اہتمام کر دے بذات خود نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم وضو دا اتنا خیال رکھ دے سن ایک دن آپ نے نا قضائے حاجت تو فارغ ہو کے تے ٹمپریری جا وضو کیتا یعنی فٹافٹ اینڈ کر کے ہاتھوں تے ایک کلی کیتی منہ تے چھٹا مار لیا بازو تو لے قدم تو لے ایک واری صحابہ عرض کرنے لگے حضور کی حکم بدل گیا فرمایا نہیں میں نماز نہیں سی پڑھنی اے تے وضو میں پاکیزگی واسطے ویسے کیتا ہے اتوں کی ثابت ہویا کہ امام الانبیاء مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم ہر ویلے وضو دی حالت دے وچ رہندے سن حضرت انس بن مالک فرماندے نے میں 8 سال دا سا جدوں نبی پاک علیہ السلام مدینہ تشریف لے آئے سرکار نے مینوں وصیت فرمائی سی او بچے او پتر او کاکا تینوں میں وصیت کرنا کہ ہر ویلے وضو دی حالت دے وچ رہی اللہ اکبر کبیرہ امام احمد بن حنبل سب کا ہو رحمت اللہ وضو دا اتنا اہتمام فرمان دے وضو ٹوٹ گیا نا تے نلکا دریا ندی نہر دور ہے تھوڑی جئی امام احمد بن حنبل رحمہ اللہ دے متعلق میں پڑھے ہے کہ او وضو دے پانی تک پہنچن تو پہلے بھی ایک واری تیمم فرما لیندے سن تے فرمایا کر دے کی پتا کہ دریا تے پہنچن تو پہلا راہ دے وچ موت آ جائے تے احمد بن حنبل دا دل کردا مینوں موت آئے تے وضو دی حالت دے وچ آئے خواجہ معین الدین اجمیری رحمہ اللہ دا نام کسے تعارف دا محتاج نہیں شیخ بنگال دے وچ تشریف لے آئے 7 لاکھ ہندوؤں نے حضرت معین الدین اجمیری دے ہاتھ تے کلمہ پڑھے ہے 7 لاکھ ہندوؤں نے گھر آئے کہنے لگے اماں میری تربیت میری پرورش یقیناً بڑے اسپیشل انداز دے وچ تسی فرمائیے اما جو تیرے پتر نو رب نے رتبہ دیتا ہے کہ لکھاں دے لکھ ہندو تیرے پتر دے ہاتھ تے کلمہ پڑھ کے مسلمان ہوندے نے خواجہ معین الدین اجمیری رحمہ اللہ دی والدہ رو کے کہن لگیاں او پتر ایک کمال تیرا نہیں ایک کمال تیری ماں دا میرا رب گواہے کہ میں تیری 2 سال دی مدت رضاعت دے وچ ایک واری بھی تینوں بغیر وضو دے دودھ نہیں پلایا اندازہ کیجئے اہل اللہ کس طرح وضو دا اہتمام کر دے ساڈیاں بیبیاں بھینا خامن گھر لڑدے بڑا نے بچے نافرمان نے جدوں کچن دے وچ موبائل سامنے رکھ کے تے دھیان ڈرامیاں دی طرف ہوئے ایہو جہیاں روٹیاں کھا کے پھر ایہو جہی بننے نے جاؤ میں اپنیاں پردے چ بیٹھیاں ماواں بہناں بیٹیاں نو ایک نسخہ دے رہے ہاں گھر دی ہانڈی روٹی وضو کر کے کریا کرو اے دی تاثیر اللہ دے حکم نال تسی ویکھ لو گیاں وضو کر کے کھانا دیا کرو وضو کر کے کھانا پکایا کرو وضو کر کے آٹا گنیا کرو اتنا اہتمام اللہ اکبر کبیرہ سیدہ فرماندیاں نے رضی اللہ عنہا
امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں بدل دی آواز سندے بجلی کڑک دی سرکار وضو فرماندے تے مسجد دے وچ چلے جاندے تے سرکار ہاتھ چک کے فرماندے اللہ انہاں دے گناہاں ول نہ ویکھی محمد دیاں دعاواں ول ویکھ لے صلی اللہ۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اپنا بیان کردے نے فرماندے نے ساڈے تے جدوں کوئی مصیبت آوندی جدوں کوئی مشکل آوندی کننا نتوضا اسی وضو کر دے ونذهب الى المسجد اسی مسجد ٹر جاندے رب دے اگے جا کے ترلا پاندے اللہ مشکل آسان کر دیندا وضو کرو اللہ گناہ معاف کر دینے مشکل آسان فرماندے اللہ فائدہ کی ہے اعتماد ہے کہ بندہ جس حال دے وچ فوت ہوئے اسے حال دے وچ اٹھایا جائے گا کتنا اچھا ڈیسیژن ہوئے گا کہ اسی ہر ویلے وضو اس نیت تے کریے کہ جدوں بھی موت آئے وضو دی حال میں اگلے دن تفسیر کلاس پڑھاندے دسیا سی مینوں اپنے بچپن دا ایک واقعہ یاد ہے ساڈی گلی دے وچ عنایت اللہ نام دا ایک آدمی سی اللہ دی قبر تے رحمتاں فرمان موحد بندہ ہر وقت وضو دا اہتمام رکھدا ایک دن اپنے گھروں نکلیا دوسرے کسے گاؤں جانا سی رستے چوں واپس مینوں او منظر میری اکھاں دے سامنے میں کیا پا نیت کی ہویا ہے کہنے لگا میں نہ ہر ویلے وضو رکھنا تے سفر تے چلا سا تے وضو کرنا اج بھول گیا ماں تاں فٹافٹ گھر چلنا موت دا کی پتہ ہے کدوں آ جائے لو جی میری اکھاں دے سامنے واللہ میں ممبر تے کھڑا او عنایت اللہ مرحوم وضو کر کے نکلیا کوسٹر دے وچ بیٹھا ایکسیڈنٹ ہویا راہ دے وچ اللہ نو پیارا ہو گیا کتنی اچھی بات ہوئے اس نیت دے نال وضو اپنا مکمل رکھیے کہ مر ہو رہے کدوں جانا ہے تے جدوں موت آئے تے وضو دی حالت دے وچ ہوئیے قیامت دا دن ہوئے با وضو اللہ پاک دی بارگاہ دے وچ حاضر ہو جائیے اللہ توفیق عطا فرما دے اہم فضائل وضو دے بعد اہتمام وضو دی ترغیب سوال پیدا ہوندا ہے وضو خراب کس طرح ہوندا ہے کوئی لمبی چوڑی بات نہیں مخرجین انسان دے دو رستے نے اتھوں کسے چیز دے نکلن دی وجہ تو انسان دا وضو خراب ہو جاتا ہے نمبر 1 نمبر 2 اتنا بے خبر ہو کے انسان سوئے کہ انہوں اے ادراک کرنا اے آئیڈیا اندازہ کرنا مشکل ہو جائے کہ پتہ نہیں میرا وضو ہے کہ نہیں ایسے سون دے نال بھی وضو بولو ٹوٹ جاتا ہے تیسرا اونٹ دا گوشت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جیڑا اونٹ دے گوشت دا سالن کھا لے کچا کھا لے جویں مرضی کھا لے اونٹ دا گوشت کھان والے دا وضو بھی بولو ٹوٹ جاتا ہے چوتھے نمبر تے انسان دے جڑے شرم دے مقامات نے بغیر کسے کپڑے تو پردے تو اگر ڈائریکٹ اپنے شرم دے مقامات تے ہاتھ لگ جائے تے وضو ٹوٹ جاتا ہے اے 4 رستے نے وضو ٹوٹن دے ایک مسئلہ یاد رکھو ساڈیاں بیبیاں بھیناں نیل پالش دا بڑا اہتمام کر دیاں چونکہ اے واٹر پروف ایک لیئر بن جاندی ہے نیل پالش لگی ہوئے تے وضو نہیں جے ہوندا تے حدیث پاک ہے جدا وضو کوئی نہیں ہوتی نماز بھی کوئی نہیں ایک مسئلہ شک پہ گیا ہے پتہ نہیں وضو ہے یا بولو نہیں ہے جس طرف انسان دا میلان زیادہ ہوئے کہ نہیں ہے وے نبی پاک نے فرمایا او دے تے پکا رہے انشاءاللہ دا وضو ہے
اپنی اہلیہ دے نال بوسو کنار کرن دی وجہ تو وضو نہیں ٹوٹدا. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے. ٹوٹدا کنہ چیزاں نال ہے؟ جنہ چیزاں نال نہیں ٹوٹدا میں اس 4 تے 3 7 چیزاں عرض کر دیتی ہیں. آخری سوال، جڑے وضو دی اتنی فضیلت، امام الانبیاء مصطفیٰ جان رحمت دا وضو کیسا ہوئے گا صلی اللہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے ایک دن نا پانی منگوایا، وضو فرمایا میں اونج وضو کیتا جویں میں سرکار نو وضو کردیاں ویکھیا ہے. تے میرے نبی نے فرمایا جڑا میرے وضو ورگا وضو کرے اللہ دے لئی جنت واجب فرما دیندے نے. طریقہ کیا ہے؟ توجہ ہن میری طرف سارے آندی. امام الانبیاء فرماندے نے لا صلاۃ لمن لا وضو لا، جیڑا بندہ وضو نہیں کردا او دی نماز نہیں ہوندی. ولا وضو لمن لم یذکر اسم اللہ تعالی، جیڑا بندہ وضو دے آغاز دے وچ بسم اللہ نہیں پڑھدا او دا وضو بھی. میں بسم اللہ دے فضائل تے جڑا جمعہ پڑھایا سی میں ادوں بھی یہ بات عرض کیتی سی. بسم اللہ تو اپنے وضو دا آغاز، اعوذ باللہ تو نہیں کرنا، بسم اللہ تو. ان دونوں طریقے درست نے، بسم اللہ پڑھ لو یا بسم اللہ الرحمن الرحیم پڑھ لو. یہ دے وچ بھی اشکال ہے. اے جی رسول اللہ علیہ السلام نے بسم اللہ دے لفظ بولے نے. میرا موقف یہ ہے، ایک بندہ نا جی میں روٹی کھان لگا تو کی روٹی سالن تو بغیر کھائے گا؟ یہ تو نہیں آکھے گا میں روٹی بھی کھان لگا تے سالن بھی کھان لگا. جب لفظ روٹی بولے گا مخاطب سمجھ جائے گا کہ روٹی سالن نہ کھائے گا. حضور نے فرمایا بسم اللہ تو وضو شروع کرو. یہ مطلب ہے کہ بسم اللہ الرحمن الرحیم ضرور پڑھنی چاہیے. بار کہ بسم اللہ بھی پڑھو بسم اللہ الرحمن الرحیم بھی پڑھو، دونوں طریقے درست ہیں. آمینہ دلال علیہ السلام سب تو پہلے اپنے ہاتھ مبارک دھوندے، وضو کردے ہیں سجے اعضاء دا خیال رکھ دے. تہاڈی سائنس کہندی ہے کہ وضو سٹارٹ دے وچ جڑا ہتھاں نوں دھون دا حکم ہے نا، اے دے نال بندے دے اندر دا جڑا نیرو سسٹم ہے وہ ایکٹیو ہو جاندا ہے. میں اج ایک کتاب دے وچ پڑھ رہا سا کہ ہتھاں تے پانی پین دی دیر ہے ایک برقی شعاواں دا سرکل بن جاندا ہے جڑا انسان نو چارجنگ تے لگا دیندا ہے. سرکار ہاتھ دھون دے، ذرا توجہ رکھے اج میری طرف ہے، اچھی طرح اپنے گٹاں تو اوپر تک اچھی طرح ہاتھ دھوو. او دے بعد اے سنت دا اسی اہتمام نہیں کر دے، نبی پاک صلی اللہ علیہ وسلم انگلیاں دا خلال کر دے تاکہ اے جڑا اندر ڈسٹینس سے کوئی جگہ خشک نہ رہ جائے. ایک موقع تے حضور نے ویکھیا سی لوکاں دیاں ہڈیاں سکیاں نے، نبی پاک نے وعید سنائی. آپ نے فرمایا ویل للعقاب فی النار، او لوگوں وضو کر دیا جنہ دے گٹے سکے رہن او گٹے اگ دے وچ جان گے. اہتمام کیجئے اس چیز دا. انگلیاں دے خلال دے بعد حضور دا ایک طریقہ مبارک، اسی تے 3 کلیاں پہلے کرنے ہیں پھر ناک وچ پانی 3 واری پانے ہیں. سرکار دا ایک طریقہ سی، تسی تھوڑی جی ٹریننگ کرو گے انشاءاللہ ایکسپرٹ ہو جاؤ گے. ایک چلو پانی لیندے فمزمزا وستنشر، ادھا پانی منہ دے وچ ننگا لیندے کلی واسطے تے ادھا نک نو چڑھا لیندے، پھر اپنے نک نو چاڑ دے صاف کر دے. او دے بعد آمینہ دلال علیہ السلام اپنا چہرہ مبارک دھون دے. اے جتھے پیشانی تے فورکیڈ اے سر دے بال شروع ہو رہے نا، ایتھوں لے کے تے اے ٹھوڑی تک، اس کن تو لے کے اس کن تک اچھی طرح چہرہ دھونا چاہیے. خشک رہے گا نبی پاک نے فرمایا جہنم دے وچ جائے گا. چہرہ دھو کے اللہ دے نبی علیہ السلام اپنی داڑھی مبارک دا خلال کر دے، گلے ہاتھ انج کر کے داڑھی دے وچ اچھی طرح حضور پھیر دے.
आमीना दे लाल अलैहिस्सलाम, कुरान ने क्या ना जड़ी शुरू चायत पढ़ी है, वा अयदीकुम इलल मराफिक, कोनिया तक जग्गां दे पीर अलैहिस्सलाम हाथ धोंदे, बाजू धोंदे, दोनों बाजू धोए। फिर जग्गां दे पीर अलैहिस्सलाम इंज करके अपने सर मुबारक दा मसा फरमांदे। मसा दा तरीका ए है, ए दोनों हाथ गिले कीते, ए जिथों बाल शुरू हो रहे ने ना, जग्गां दे पीर अलैहिस्सलाम इंज करके दोवें हाथ पिछे गुद्दी तक ले जांदे, फिर गुद्दी तो जग्गां दे पीर उवें ही वापस लेके आउंदे। और अगर आमीना दे लाल अलैहिस्सलाम ने पगड़ी मुबारक पहनी हुंदी, सहाबा फरमांदे ने पगड़ी ते मसा करना भी मुस्तफा दी सुन्नत है। इस जिमन दे विच एक मसला होर नोट कर लो, जे पट्टी बंदे नूं लगी होए, जिवें पगड़ी ते मसा जाए दे, इवें पट्टी दे उत्ते मसा जाए दे, कर लो तुहाडा वुजू पूरा हो जाएगा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने पांव मुबारक धोंदे, पहले सज्जा फिर खब्बा, तीन तीन वारी। एक अदा मुस्तफा जाने रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम दी नोट करवावा, शायद तुसी इहतिमाम ना करदे हो। हुजूर जदों पैर मुबारक धोंदे सन ना, ए पैर फॉर एग्जाम्पल सज्जे हाथ दी आ जिहड़ी छांगली है ना, छोटी उंगली, नबी पाक अलैहिस्सलाम पैरां दियां उंगलियां दे विच सज्जे हाथ दी छोटी उंगली नाल खलाल करते सन। सही हदीस दा मसला है, ताकि कोई अजाब वुजू दे पानी तो सुक्का ना रह जाए। अगर मौजे पहने होन, जराबां पहनी होन, सर्दियां आ रही ने, तो फिर अगर वुजू करके जराबां पहनियां ने या मौजे पहने ने, उन्हां ते मसा हो सकता है। सैयदना मुगीरा बिन शोबा रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने, सुनन नबी दाऊद दी रिवायत, फरमाया मैं नबी पाक नूं वेखिया, आपने वुजू फरमाया, सुम्मा मसह अलल जौरबैन, आप सरकार ने जराबां ते मसा फरमाया। हदीस ते लफ्ज ने जराबां दे, साडे इत्थे ये भी थोड़ा जिहा कन्फ्यूजन है, ए जी चमड़े दे जेड़े मौजे हुंदे ने उन्हां ते मसा हो जांदा, जराबां ते मसा नहीं हुंदा। हदीस ते लफ्ज ने सुम्मा मसह अलल जौरबैन, नबी पाक ने जराबां ते मसा फरमाया। कितनी देर? अज जैस वेले वुजू कीता है, जराबां पाइयां ने, इदों बाद मसा कीता है, कल इस वेले तक वो वुजू चल सकता है मसा करके। आखिरी अदा, सारा वुजू मुकम्मल हुंदा ना, नबी पाक अलैहिस्सलाम इंज करके ना कमीज मुबारक थोड़ी जी उठा के ते अपनी शलवार या तैंबत ते आप पानी दा छट्टा मारदे सन। इस सुन्नत दा एहतमाम ही असी छोड़ चुके हैं। हदीस के लफज ने, मैनू जिबरील ने वुजू भी सिखाया, ते मैनू जिबरील ने अल्लाह दा हुक्म भी सुनाया कि जदों वुजू पूरा कर लो ते इंज करके कुर्ता उठा के ते नीचे शलवार ते पानी दे छट्टे मारिया करो, ये अल्लाह दा हुक्म जे। वुजू मुकम्मल हो गया। जग्गां दे पीर अलैहिस्सलाम पढ़ दे, अशहदु अल्लाह इलाहा इल्लल्लाहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु, अल्लाहुम्मा जअलनी मिनत तव्वाबीन व जअलनी मिनल मुततहिरीन। वुजू ऐसा जेड़ा मैं तुहानू सुनाया है, अल्लाह नबी पाक वर्गा वुजू नसीब फरमा दे। ऐसा वुजू करने दे बाद सरकार फरमांदे ने, जेड़ा अशहदु अल्लाह इला पढ़ ले, अल्लाह जन्नत दे 8 दरवाजे खोल देंदे ने। हजरात, ये वुजू, वुजू दी फजीलत, वुजू दे एहकाम, वुजू दे मसाइल जो अज दे जुमे दे विच मैं पंजाब पुलिस तो ताल्लुक रखने वाले अपने अजीजम भाई उस्मान भट्ट साहब दी फरमाइश ते बयान कीते ने। सानू मुसलमानों को यह एजाज हासिल है। एक चाइना का डॉक्टर किसी मुसलमान नू वुजू करदियां देख रहा सी, बड़ा हैरान होया। जदों उस बंदे ने वुजू कर लिया ना,
وہ چائنیز ڈاکٹر کہنے لگا تھانوں اے کنے سکھایا ہے؟ مسلمان کہنے لگا امام الانبیاء حضرت محمد پاک صلی اللہ علیہ وسلم نے۔ چائنیز ڈاکٹر کہنے لگا میں انہاں دے نال ملنا چاہنا۔ مسلمان کہنے لگا آپ سرکار تے تھے نہیں، دنیا تو وفات پا گئے نے، تو حیران کیوں ہو رہے ہیں؟ کہنے لگا ساڈا چائنیز طریقہ علاج یہ ہے کہ انڈر سکن جلد دے نیچے 63 سوئچنگ پوائنٹ ایسے نے کہ جنہ دا اگر مساج کیتا جائے تے انسان 50 بیماریاں تو بچ جاندا ہے۔ اسی چائنیز ڈاکٹر میڈیکل دی روح دے نال لوگاں دے کولوں لکھاں تے کروڑاں روپیہ لے کے انہاں 63 سوئچنگ پوائنٹاں دا مساج کرنے آ، انہاں نوں بیماریاں تو پروٹیکٹ کرنے آ۔ تہاڈا جڑا ہے وضو دا طریقہ میں ویکھیا ہے، میں گنیا ہے، ایدے وچ 62 پوائنٹ اوہی نے کہ جنہ دا اسی پیسے لے کے مساج کرنے آ، تسی وضو ایک واری کر دیو 62 پوائنٹاں دا مساج آٹومیٹک ہو جاتا ہے۔ مسلمان کہنے لگا اسی تے پھر 5 واری کرنے آ، اسی تے 5 واری روز کرنے آ، جب بار بار کریے سونے تے سہاگ ہے۔ تو وہ چائنیز غیر مسلم ڈاکٹر کہنے لگا پھر یہی وجہ ہے کہ جڑا اس طریقے نال وضو سکھا گیا ہے وہ بڑا ہی انسانیت دا ہمدرد سی تے تواڈے نال بڑا پیار کرنے والا اور بہت بڑا مالک سی۔ اللہ میرے محبوب پاک تے کروڑا رحمتاں فرما دین۔ جو سنے ہے سنایا ہے، اللہ پاک تھوڑے سنے تے زیادہ عمل دی توفیق نصیب فرما۔